لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. رب اعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. يا أيها المدثر قم فأنذر وربك فكبر وثيابك فطهر والرجز فاهجر ولا تمنن تستكثر ولربك فاصبر. فإذا نقر في الناقور. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں، اللہ خالق و مالک دی خاص مہربانی اور کرم نوازی نال او دے گھر اندر آن دا اور مل بیٹھن دا جو موقع میسر آیا، دعا فرماؤ اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور جماعت بہترین مبلغ خطیب برادرم مولانا قاری محمد افضل عزیزی حفظہ اللہ، انہاں دے رفقاء احباب جماعت
جو دعوت و تبلیغ دا سلسلہ چلا رہے نے، اللہ انہاں دی اس کاوش اور کوشش نو شرف قبولیت دے نال ہم کنار فرمائے۔ گزشتہ دنوں عظمت صحابہ و اہل بیت رضوان اللہ تعالی علیہم اجمعین دے حوالے نال جو عظیم الشان پروقار کانفرنس تساں سماعت فرمائی اور دیکھی، یقیناً اس گئے گزرے دور دے اندر دعوت و تبلیغ دا مشن آگے بڑھانا چلانا انتہائی مشکل ترین مرحلہ، لیکن یہ بات تو روز روشن دی طرح واضح ہے کہ حق و صداقت دا پیغام ہر دور دے اندر اس نو عام کیتا گیا اور یہ مشن اتنا اہم مشن ہے، تسی اے دی اہمیت اور افادیت دا اندازہ اتھوں فرماؤ کہ اللہ نے اس مشن واسطے انبیاء دا انتخاب فرمایا۔ اتنا بڑا، اتنا اہم مشن اور اتنی بھاری ذمہ داری ہے کہ اللہ ذوالجلال والاکرام نے یہ واسطے انبیاء علیہم السلام دی ذمہ داری لگائی، ڈیوٹی لگائی، اور یہی وجہ کہ کم و بیش 1,24,000 انبیاء علیہم السلام اس دنیا تے تشریف لے آئے۔ ہر نبی دیاں اور بھی بہت ساریاں ذمہ داریاں، لیکن ہر نبی بنیادی طور تے مبلغ بن کے آیا۔ ہر مبلغ تے نبی نہیں، لیکن ہر نبی مبلغ ہے، اللہ دا پیغام لوگاں تک پہنچایا، حق دا اظہار لوگاں دے سامنے پیش فرمایا، اور ایک ہی دعوت، اوہی پیغام، اوہی مشن، اوہی دعوت جو پہلے انبیاء علیہم السلام دے ذمے سے آخری نبی پیارے پیغمبر ذات گرامی آپ دے ذمے بھی اللہ نے اوہی ڈیوٹی اور اوہی مشن لگایا۔ اور قرآن پاک دے اندر اللہ ذوالجلال نے باقاعدہ اس بات دا اعلان فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے یا ایھا الرسول بلغ، کہہ دیو اللہ تواڈے تو کرونا نو دور رکھے۔ قاری حفیظ رحمان صاحب ماشاءاللہ بڑی عزیزی صاحب نے بڑے بڑے پروانے پال رکھے نے، اللہ انہوں سلامت رکھے، صحت نہ لمبی زندگی عطا فرمائے۔ توجہ فرمانا ذرا، اللہ ذوالجلال فرماندے نے یا ایھا الرسول بلغ، پیارے پیغمبر علیہ السلام واسطے باقاعدہ ساڑی زبان جنہوں آندے نا کہ باقاعدہ رب العالمین نے نوٹیفیکیشن جاری فرمایا اور آرڈر فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک وَإِن لَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ وَاللَّهُ يَعْصِمُكَ مِنَ النَّاسِ۔
اے میرے محبوب پیغمبر علیہ السلام بلغ پہنچا دیو ساڈا پیغام لوگاں تک، بلغ ساڈی دعوت لوگاں تک پہنچا دیو، ما انزل الیک من ربک، سونیو جو اساں تواڈے وال وحی نازل فرمائے، اساں تواڈے وال قرآن نازل فرمایا۔ ہن تسی اندازہ فرماؤ کہ اس وحی دا آغاز اللہ ذوالجلال نے کس انداز دے نال فرمایا۔ میں قربان جاواں کہ میرے تے تواڈے پیر و مرشد آمینہ دلال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا، تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا۔ پیارے پیغمبر علیہ السلام غار دے اندر، ہرا دے اندر تشریف فرمانے، اور جناب جبریل امین تشریف لے آئے نے، اینج میرے مصطفیٰ علیہ السلام نو اپنے بازوਆਂ دے اندر سمیٹ کے نا تے آ کے فرما رہے نے، آپ فرماندے نے اقرا پڑھو، اقرا، تے میرے آقا فرماندے نے ما انا بقارئ، کی پڑھانا چاہنا ہے، میں تے کسی سکول گیا ہی نہیں، کی پڑھانا چاہنا میں تے کسے سکول گیا ہی نہیں، میں تے کسے دے سامنے زانوے تلمذ تے ہی نہیں کیتے۔ ایک گل لاہوریو اے بھی نوٹ کرنے والی ہے کہ نبی کسے انسان دا شاگرد نہیں ہویا کردا، مالک سونیو اے دے وچ راز کیے، اے دے وچ حکمت کیے، گل ذرا نوٹ فرمایا جے۔ استاد ہی ہوندا، شاگرد دی شان بڑی ود جائے، او دا مرتبہ اچا ہو جائے، شاگرد دیاں دنیا تے تماں پہ جان، شاگرد دا پورے جہان تے نام روشن ہووے۔ لیکن استاد جیڑا، اور بعض اوقات ایسا ہوندا بھی ہے استاد نو محلے چ کوئی نہیں جاندا، شاگرد دیاں تماں ساری دنیا تے پہ جاندیاں نے۔ ہن عقل مند شاگرد جیڑا سیاہ نہ بہتا نہ وطروں چڑھیا ہوئے تے منجیوں لتھا ہوئے کہ جیڑا سمجھے کہ میرے سامنے استاد ہوئے، وڈا ہوئے، چھوٹا ہوئے، میرے تو وڈا علامہ کوئی نہیں، میرے تو وڈا خطیب کوئی نہیں، میرے تو وڈا شیخ کوئی نہیں، میرے تو وڈا مفتی کوئی نہیں، بہتا نہ پانیوں وطروں چڑھیا ہوئے۔ عقل مند شاگرد جیڑا او تے جدوں استاد دے سامنے آوندا تے ادب نال نگاہاں جھک جاندیاں نے۔ عقل مند شاگرد، سیانا شاگرد جیدا او دیاں نگاہاں استاد دے سامنے جھک جاندیاں نے۔ اللہ ذوالجلال فرماندے نے استاد پھر بھی استاد ہی ہوندا، میں اپنے مصطفیٰ دا استاد دنیا دے کسے انسان نو تا نہیں بنایا کہ میرے نبی نالوں وڈا کائنات وچ ہے ہی کوئی نہیں۔ میں اپنے محبوب دا استاد کائنات دے انسان چو کوئی نہیں بنایا کہ میرے نبی نالوں زیادہ احترام کسے دا نہیں، میرے نبی تو ود کے حیا کسے دا نہیں، میرے نبی تو ود کے ادب کسے دا نہیں۔ اس واسطے ڈائریکٹ اللہ ذوالجلال دیاں شاگردیاں دے اندر جناب جبرائیل اینج آقا نو بازوان دے اندر سمیٹ دینے تے فرمان دینے اقرا پڑھو۔ آپ فرمان دینے میں سکول نہیں گیا، میں کسے انسان کو لوں پڑھیا نہیں، کی پڑھانا چاہنا ایک دفعہ، دو دفعہ، تین دفعہ تے اینج آپ نو بازویں سمیٹ کے بالآخر فرمان دینے اقرا بسم ربک الذی خلق، اقرا بسم ربک الذی خلق، خلق الانسان من علق، اقرا وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم یعلم۔ ترجمے تے ذرا غور کرے آجے، اقرا پڑھو،
کی پڑھا کیویں پڑھا بسم ربک الذی خلق اس رب دے نام نال پڑھو جس رب نے تانوں پیدا فرمایا اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربک الاکرم الذی علم بالقلم ایک گل لاہوریو اور نوٹ فرما لو سارے جگ نو پڑھایا قلم نال کادے نال لوکاں نو پڑھایا قلم نال تانوں سانوں پڑھایا قلم نال محبوب دی واری آئے فرمایا سونیو تانوں قلم نال نہیں اپنے کرم نال پڑھایا ہے تانوں قلم نال نہیں اپنے کرم نال پڑھایا اور نال اعلان فرمایا الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان آج پہلی ملاقات جناب جبرائیل علیہ السلام دے نال میرے مصطفیٰ علیہ السلام دے ہولی ہولی پردے ہٹ دے گئے ہولی ہولی چاکے لت دے گئے آج پہلی ملاقات تے پتا دے نا حضرت جبرائیل علیہ السلام دے 600 پارنے کنے 600 پارنے حضرت جبرائیل علیہ السلام دے تے نبی علیہ السلام نے پوری زندگی حضرت جبرائیل نو صرف اصل حالت دے اندر 2 دفعہ دیکھے